میرے استاد محترم مفتی ایشیا مولانا قاری عبداللطیف صاحب فیصل آبادی رحمۃ اللہ علیہ وہ اپنے انداز دے مطابق کہا کرتے سن اور یہ نعت خود انہوں نے لکھی تو کیا سن وقت سن جان میرے حضور جان میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا میری اکھیاں دا نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں او دی شان دا او دی جدی تو پگ میں باراں او دی جدی تو پگ میں باراں اج نہ حق ادائی بے بیراں خیش قبیلہ نال باپ تیرے مائی اج لتھان چا میرے سونے بیرا کوئی نہیں او دی شان دا وما ارسلناک الا رحمتا للعالمین